حضرات ذی وقار معزز بزرگوں، نوجوان بھائیوں، قابل قدر معززات اسلامی ماؤں اور بہنوں، رب ذوالجلال والاکرام نے اپنے بندیاں نو اس بات کا حکم فرمایا ہے کہ جلدی کرو، سبقت کرو، تیزی کرو، الی مغفرت من ربکم، اپنے رب دی مغفرت دی طرف، او دی بخشش دی طرف، و جنت، اور اس جنت دی طرف تیزی کرو۔ حضرت علی رضی اللہ تعالی عنہ فرماندے نے جلدی کرن دا مطلب کی ہے بی اداء الفریضۃ، کہ فرائض دی ادائیگی اندر جلدی کرو۔ سیدنا عثمان بن عفان رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے بی اداء الاخلاص، اخلاص دے نال کم کرن اندر جلدی کرو۔ رب ذوالجلال فرماندے نے اس جنت دی طرف دوڑو، جلدی کرو، کوشش کرو جو تیار کر دیتی گئی ہے متقین واسطے۔ جنت اللہ نے کوئی خاکہ، کوئی خیال، کوئی وہم نہیں رکھیا، بلکہ حقیقت اندر اعدت، تیار کر دیتی گئی ہے، سنوار دیتی گئی ہے، بنا دیتی گئی ہے۔ کنہ واسطے؟ متقین واسطے۔ اسی ویکھنا ہے کہ متقین کون نے، متقی بندے لبنے نے، او جنت حقدار متقی لوگ کیڑے نے، کیسے ہوندے نے، او کام کی کردے نے، انہاں اندر خوبیاں کیڑیاں ہوندیاں نے۔ آئیے ذرا اج دے خطبہ جمعہ اندر اسی ان متقین دی پہچان کریے، اور انہاں متقین والیاں خوبیاں اللہ میرے تواڈے اندر بھی پیدا فرما دے، تاکہ اس جہان فانی تو گزر کے جس لے مالک دے سامنے پیش ہو جائیے تے اللہ ساڈا شمار متقین اندر فرما کے تے اس جنت دا سانو حقدار بنا دے۔ آئیے ذرا اللہ دا قرآن سماعت فرماندے جانا اور متقین دی پہچان کردے جانا۔ آواز ہوندی ہے اللہ فرماندے نے، اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان فرما دیو، فرمایا وساریو الی مغفرت من ربکم وجنت عرضها السماوات والارض اعدت للمتقین۔ فرمایا اس جنت کی طرف دوڑ لگا دیو، جلدی کر لو، اس جنت وچ جان دیاں کوششاں کر لو۔ ایتھے فرمایا ساریو الی مغفرت من ربکم، قرآن دا پارہ 27واں، سورت دا نام سورہ الحدید ہے۔ اوتھے فرمایا سابقو الی مغفرت من ربکم، سبقت کرو، جلدی کرو، ایک دوسرے تو اگے بدن دی کوشش کرو، یعنی یہ ریس لگ گئی ہے، ایک دوسرے تو اگے بدن دی کوشش کرنی ہے، نیکیاں اندر سبقت کرنی ہے۔ فلانا بندہ اینیاں نیکیاں کردہ ہے، میں اینیاں کرنیاں نے، فلانا اینیاں نمازاں پڑھ دے، میں اینے نوافل پڑھنے نے، او اینیاں عبادات اضافی کر دے، میں بھی اودے تو ود کے کرنیاں نے۔ نیکی اندر مقابلہ کرنا چاہے دے۔ قرآن دا پارہ دوسرا سنو، اللہ فرماندے نے فاستبقوا الخیرات، نیکیاں اندر ایک دوسرے تو سبقت لے جایا کرو۔ اسی دنیا بنان اندر مقابلہ کر رہے ہیں،
فلانے نے ایک دکان خرید لئی ہے، میں دو خرید کے چھڈنیاں نے، پر آنے انج دا مکان پا لیا ہے، میں اندے نالوں اونچی کوٹھی پا لینی ہے۔ انہیں فلانے نے فلانی گڈی خرید لئی ہے، میں او دے نالوں وڈی خرید لینی ہے۔ انہیں انج دیاں چیزاں خریدیاں، میں اندے نالوں بہتر خرید لواں گا۔ نہ سنیا نہ دنیا اندر مقابلہ نہ کریا کر، اللہ جو دے دے صبر و شکر کر لیا کر مالک دی رضا پہ، یہ مقابلہ کرنا ہی نہ۔ اللہ فرماندے نے فاستبقوا الخیرات، نیکیاں اندر مقابلہ کریا کر، اللہ دیاں عبادات اندر مقابلہ کریا کر، ملے گا کی فرمایا وَجَنَّةٍ عَرْضُهَا السَّمَاوَاتُ وَالْأَرْضُ، وہ جنت اللہ عطا فرمائے گا جیڑا تیار کر دیتا گیا متقین واسطے، جدیاں صرف چڑائیاں زمین دے برابر نے، آسمانہ دے برابر نے۔ حضرت امام ابن کثیر رحمہ اللہ لکھ دینے فرماندے نے ایک آسمان نو انج بچھا لیا جائے، نال پھر دوسرا آسمان بچھا لیا جاوے، پھر اگے تیسرا آسمان بچھا لیا جاوے، جنیوں دی وسعت بنیں گے، جنیوں دی چوڑائی بنیں گے، ایڈی چوڑی اللہ نے جنت متقین واسطے تیار فرما چھٹی ہے۔ اے وسعت ہے او دی چڑھائی دا عالم ہے، لمبائی کنی ہے نہیں اللہ پاک نے دسیا۔ ایک بندہ نا میرے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم دے کول آگے آندا ہے، اگر سونیا ایڈی وڈی جنت ہے، ایڈی وڈی جنت ہے تے پھر جہنم کتھے وے؟ یعنی او دیاں وسعتاں جنت دیاں زمین و آسمان دے برابر نے تے جہنم کتھے، اگ کتھے، نار کتھے وے؟ تے میرے آقا علیہ السلام فرماندے نے رات ہوندی ہے تے پھر رات چلی جاندی ہے، اگوں صبح آ جاندی ہے تے رات کدھر چلی جاندی ہے تے آندا جی سونے اللہ بہتر جاندا ہے، رب نو پتہ ہے رات کدھر چلی جاندی ہے۔ سبحان اللہ، میرے آقا فرماندے نے پھر اے کوئی معاملہ جنت دا ہے وے، اے کوئی معاملہ جہنم دا ہے، بنان والا رب جاندا ہے انہیں کیسا نظام بنایا ہے۔ سمجھ آئے تے پاویں نہ آئے ایمان رکھنا ضروری ہے۔ آئیے ذرا قرآن اندر اللہ فرماندے نے میں متقین واسطے تیار کیتی ہے، لبیے متقین کیسے ہوندے نے، کیڑے کم کردے نے متقین بندے؟ فرمایا الذین ینفقون فی السراء والضراء، متقی بندے خرچ کردے نے اپنے مال، اللہ دے رستے اندر مال خرچ کردے نے، لوگاں تے مال خرچ کردے نے، فی السراء سرور اندر، خوشی اندر، آسانی اندر، والضراء تنگی اندر مال خرچ کرنا مشکل ہو جاندہ ہے، لیکن وہ بندے اللہ دے متقین بندے پھر بھی خرچ کرتے نے، ایتھے تھوڑا دے کے خرچ کر لیندے نے، اللہ دی رضا واسطے تھوڑے جو تھوڑا دے لیندے نے، بہتے جو بہتا خرچ کر لیندے نے۔ میرے آقا نے فرمایا سی اتقوا النار ولو بشق تمرۃ، اپنے آپ نو جہنم دی اگ کولوں بچا لو، اگر جے کھجور دا ایک حصہ اللہ دی راج خرچ کر سکدے ہو۔ اللہ پاک کسے دا بہتا تھوڑا نہیں ویندے، بلکہ رب بندیاں دے دلاں دے اخلاص ویندے نے۔ بندے دے دل اندر اخلاص کنا کو ہے، جذبہ کنا کو ہے، للہیت کنی کو ہے، جنہ دل دا جذبہ ہوئے گا اللہ پاک تھوڑے دا ثواب نہ زیادہ عطا فرما دے گا۔
نبی پاک علیہ الصلوۃ والسلام نے نا انج صحابہ دے کولو چندہ منگیا نا، صحابہ لیا کے مال پیش کر رہے نے، ایک نبی دا صحابی سبحان اللہ بڑا غریب جا صحابی ہے، بڑا ماڑا جا صحابی ہے، اے دے کول پیسہ کوئی نہیں، اے دے کول درم و دینار کوئی نہیں، اینے جا ایک یہودی دی مزدوری کیتی ہے، رات نو اندے باغ نو پانی پلاندا رہیا، مزدوری مل گئی ہے، کچھ کھجوراں گھر دے چھڑیاں سو، کچھ لیا کے اللہ دے پیغمبر دی خدمت پیش کر دیندا، میرے آقا علیہ الصلوۃ والسلام دے کول منافقین بھی بیٹھے نے تے انہیں لیا کے کھجوراں دتیاں نا، نبی پاک نے کھجوراں پھڑ کے جیڑا مال دا پہلو ڈھیر لگا سی اوندے اوتے کھلار دتیاں نے، تے قرآن آندا ہے فَيَسْخَرُونَ مِنْهُمْ، اے جڑے منافق سن نا یہ مذاق اڑان لگ پیا نے، لے ویکھو چار کھجوراں لے کے آ گیا ہے، رب بھلا بھوکا بیٹھا سی دیاں کھجوراں تو، اور نہ سونے نہ اے الٹا مذاق کر دے نے پیغمبر دے یار نو، رب ذوالجلال فرماندے نے ساخر اللہ منہم، اے سونیا تیرے یار نو مذاق کر دینے تے میں رب انہاں نال مذاق کرنا، جیڑا تیرے یاراں نو مذاق کر دے سونیا میں یہ دے مال دی قدر نہیں پا چھڈی ہے، فرمایا میرے صحابیو اے دے مال دا تہاڈا مال مقابلہ نہیں کر سکدا، انہیں جس جذبے نال خرچ کیتا ہے، جس نیت نال انہیں مزدوریاں کر کے اپنا حصہ دے چھڈیا، اب مال کماؤنے نا سارا مال پاک بازار جانے کوئی پھل خریدنے انہوں اتوں کٹ لینے تھلیوں کٹ لینے چھری پھڑ کے نا او دے چو اضافی حصہ سائڈ تے کر لینے تے وچوں صاف ستھرا پھل کٹ کے کھا لینے جنی اسی کمائی کرنے نا اے دے چو اللہ دے رستے چو ہی دینا چاہیے، پھر سارا مال استعمال دے قابل بن جاندہ ہے، پھر سارا مال پاک ہو جاندہ ہے، زکاة جڑی ہے نا انسان دے مال نو پاک کر دیئے، تے رحمان متقین دی صفت دس رہنے، پہلا متقی بندہ جیڑے واسطے اللہ نے جنت تیار کیتا ہے، پہلی خوبی ہو دی، پہلی نشانی الذین ينفقون فی السراء والضراء، او مال خرچ کر دینے، تنگی اندر بھی خرچ کر دینے، آسانی اندر بھی خرچ کر دینے، اللہ سانو اپنے رستے اندر خرچ کرن دا جذبہ نصیب فرما دے۔ اور دوسری نشانی سن لو، جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم تے رب دا قرآن آیا، متقین لوگاں دا دوسرا کام ہے اللہ اکبر، اللہ پہلے نے خرچ کرنے والے تے دوسرے والکاظمین الغیظ والعافین عن الناس، دوسری خوبی فرمایا غصے نو پی جان والے ہوندے نے، غصے نو کنٹرول کر لین والے ہوندے، اے نہیں آکھیا قرآن نے کہ انہاں نو غصہ آوندا ہی نہیں ہے، بلکہ ایک امام نے لکھیا ہے جنوں غصہ نہیں آوندا او تے ویسے ہی گدا ہوندا ہے، غصہ آ جاندا انسان دی طبیعت نیچر چ اللہ نے رکھیا، لیکن اس دے باوجود فرمایا والکاظمین الغیظ، اپنے غصے نو پی جانے والے، اپنے غصے نو دبا دینے والے، انہاں نو اللہ متقین کہہ رہے ہیں، او غصے نو دبانا چاہیے۔ آئیے ذرا سن دے جانا آمینہ دے لال جناب محمد
صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام موجود نے. ایک بدو آیا, ایک رابی آیا تے ہاتھی آیا. انہیں اپنی چادر لے کے نبی پاک دے گل پاک وچ پا دتی ہے. اونوں وٹ چاڑن لگ پیا. آقا علیہ السلام دی نرم و نازک گردن دے اندر اس چادر دی دھاری دے نشان پہ گئے نے. میرے نبی نے مڑ کے پیچھے ویکھیا, کون ہے تو, کدھر آیا, کی حرکت کرن دے ہیں؟ آندا جی میں فلاں علاقے چوں آیا, دو اونٹ لے کے آیا تے تمہیں مینوں سامان دے بھر کے دے دیو. آخر ٹھیک ہے دے تے دینے آ, لیکن آ جڑا کام کیتا ہے, جڑی حرکت کیتی ہے, دا کی مطلب ہے؟ آندا جی میں سنیا کہ جو محمد الرسول اللہ نے نا صلی اللہ علیہ وسلم او برائی دا جواب برائی نال دیندے. میں تے ویکھنا چاہندا سا, میں تے سن کے آیا او برائی دا جواب برائی نال نہیں دیا کر دے. تے میرے آقا علیہ السلام نے غصہ نہیں کیتا, بلکہ آقا مسکرا پے نے صحابہ نو حکم دیتا, دو سواریاں بھر کے اینو مال دے دے. اور کوئی آ کے انج بدتمیزی کرے, انسان سزا دے دے گا, مال نہیں دے سکدا. پر میرے مصطفیٰ نو اللہ نے جڑا حوصلہ عطا فرمایا, والکاظمین الغیظ, متقین جنت دے حقدار غصہ پی جاندے نے. آئیے ذرا سن دے جانا جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم. ایک بندہ آیا آ کے آندا سونیا مینو کوئی وصیت فرما دیو, کوئی نصیحت فرما دیو, کوئی عمل دس دیو جدے نال اللہ مینو جنت دے قریب کرے تے دوزخ تو رب دور کر دے. آپ فرماندے نے لا تغضب, غصہ نہ کریا کر. کہندا سونیا پھر کیڑا عمل ہے جی اس تو بعد؟ آقا فرماندے نے لا تغضب, غصہ نہ کریا کر. تیسری واراں پھر پوچھدا سونیا کیڑا عمل کراں؟ آقا فرماندے نے لا تغضب, غصہ نہ کریا کر. یعنی پیغمبر نبض شناس نے, میرے پیغمبر دے مزاج نو سمجھ دے نے, اس حساب نال نو آقا نسخہ دس رہے نے. لا تغضب, غصہ نہ کریا کر. فرمایا لیس الشدید بسرعت, طاقتور بندہ او نہیں ہوندا, بہادر بندہ او نہیں ہوندا جڑا کسے نو پچھاڑ دیندا, جڑا کسے نو گرا دیندا. فرمایا انما الشدید الذی یملک نفسہ عند الغضب, فرمایا طاقتور اوے, حقیقی طاقتور او ہوندا جیڑا اپنے آپ دے غصے دے وقت کنٹرول کر لیندا. یہ بہت بڑا عمل ہے. بندے دو لڑن ڈے نے تے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے ویکھیا ایک نو بڑا غصہ آیا ہے, قریب ہے اے دے نتھنیاں چوں خون بہن لگ جائے. فرمایا میں ایک کلمہ ایسا جاننا اگر بندہ پڑھ لے تے دا غصہ ختم ہو جائے گا. اعوذ باللہ من الشیطان الرجیم. غصہ آئے تے پناہ منگیا کرو, غصہ شیطان دا اثر ہوندا ہے. نبی پاک علیہ السلام آمنہ دے لال جناب محمد مکہ فتح کیتا نا, تے مکے والے آج سارے میرے پیغمبر دے سامنے نے. نبی پاک علیہ السلام دے سامنے کھلو کے کمبن ڈے, پریشان ہو رہے نے, تے سوچن ڈے اج بلال دیاں ماراں دا بدلہ لیا جائے گا, اج زنیرہ دیاں پسلیاں توڑن دا بدلہ لیا جائے گا, اج نبی پاک دے یاراں نو ستان دے کے بدلے نو وصول کیتا جائے گا. اج محمد رسول اللہ بڑے غصے چ نے, اج اللہ نے مکہ بھی فتح فرما دیتا ہے. اج نبی پاک نے سارے بدلے ساڈے کولوں
ही लैने ने। ते मेरे आका अलैहिस्सलाम बैतुल्ला अंदर मौजूद ने, सामने सारे काफर खड़े ने। ते मेरे नबी फरमांदे ने, ओ दसो हाँ अज मैं मुहम्मद कोलों की तवक्को रख दे हो, की उम्मीद रखते हो मेरे को? ते सारे आंदे ने अंता अखुल करीम वाबनो अखिन करीम, तू बड़ा इज्जत वाला पाई है, बड़ा करीम पाई है, तू बड़े इज्जत वाले बाप दा बेटा है। ते आका अगला सवाल पूछदे ने, ओ मेरे तो तवक्को की रख दे हो? आंदे ने सोनिया तेरे तो तवक्को ओहो ही रखने आ जेड़ी जनाब यूसुफ दे भरावां ने रखी सी। सुभान अल्लाह। एक विचों बोल के कहन लगा, ऐ मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम, साडे नाल सलूक साडे अमाल जैसा न करें, जो सलूक असां कीता यानी साडे मुकाम दे हवाले नाल साडे मर्तबे जैसा सलूक न करें, यानी जो सलूक साडे शयाने शान है ओ ना करें, बल्कि साडे नाल ओ सलूक करें जो तेरे शयाने शान है। साडी अपनी बदनसीबी है, और कई चंगाई सलूक करते ने, कोई माड़ा भी करे ते अगले चंगाई करते ने। ओ भाई जो ओदे हक च है, जो ओदे नसीब च है ओने ओ करना है, जो साडी शान दे लायक है असां ओ करना है। ओने अपनी शान लायक साडे नाल कर लई, असां अपनी शान लायक करना है। सुभान अल्लाह। ते मेरे आका अलैहिस्सलाम फरमांदे ने, फज़हबू व अंतुम मुतलका, मक्के वाले जाओ अज तुसी सारे आजाद हो, मुहम्मद अज किसे कोलो बदला नहीं लवेगा। ते जे तुसी यूसुफ दे भरावां वाली उम्मीद रख सकते हो ना, ते जाओ मैं मुहम्मद बिन नबी यूसुफ वाला अमल दोहरा सकना। ला तसरीबा अलैकुम फज़हबू व अंतुम मुतलका, आज कोई सर्दनश नहीं की जाएगी, आज किसी ते कोई गुस्सा नहीं कढ़िया जाएगा। बल्कि एक सहाबी नूं ना बड़ा गुस्सा आया सी, आंदा अल यौम यौमुल मलहमा, आज ना काफरां दियां बोटियां बोटियां कर देन दा दिन आ गया। इसे ही मक्के चों इन्ना सानू दर बदर कीता, इन्ना सानू धक्के खान ते मजबूर कीता, इसे ही मक्के चों सानू बेसरो समान करके कढ़िया। आज अल्लाह ने मक्का फतह फरमा दिता है, आज इन्हां दियां बोटियां बोटियां करन दा दिन आ गया है, आज इन्हां दा कीमा बना देन दा दिन आ गया है। ते मेरे आका अलैहिस्सलाम फरमांदे, ना सोनिया ना इंज ना कह, बल्कि इंज कहना अल यौम यौमुल मरहमा, आज ते रहम करन दा दिन है, आज ते इन्हां नूं मुआफियां देन दा दिन आ गया। मेरे नबी दा खासा वे, नबी पाक नूं गुस्सा आउंदा भी ते आका सबर कर जांदे। इमाम ज़ैनुल आबिदीन रहमहुल्लाह तआला उन्हां दे बारे लिखिया, एक लौंडी खादमा बांदी वुजू करान वास्ते लोटा फड़िया, ते वुजू करान दा पानी दे अंदर भरिया। इमाम ज़ैनुल आबिदीन नूं वज़ू करान लगी है, ते बर्तन लोटा हाथ जो डिग पिया, ते इमाम साहब नूं लग गया जख्मी भी कर दिता है, कपड़े भी खराब हो गए ने। ते तुहानूं पता है मुलाजम नौकर की हैसियत हुंदी है मालिक दे सामने। दफ्तरां च जांदे हो बड़े बड़े अफीसर वो घूरी पा के वेख लैन ते इन्हां दी जान ते बन जाती है। हुण है भी बांदी ते समझ गई। इमाम साहब नूं बड़ा गुस्सा आया, ते गुस्सा वाकई ही आया, ये नहीं कि गुस्सा आउंदा नहीं, गुस्सा आ जांदा है, कम मसले उन्हों कंट्रोल करना। इमाम साहब नूं गुस्सा आया ते लौंडी कुरान दी आयत पढ़दी है, वल काज़िमीनल गैज़, जेड़े रब दे पसंदीदा हुंदे ने ना वो गुस्से नूं पी जांदे ने। ते इमाम साहब ने परा मुंह कर लिया ते आंदे ने
میں تینوں معاف کر دیتا ہے، میں تیرے تو در گزر کر لیا ہے۔ تے بی بی نے سمجھیا حالے صرف غصے نو پی لینے قزم تو غیظی، میں اپنا غصہ پی لیا ہے تے پتہ نہیں دلوں معاف کیتا ہے یا نہیں کیتا۔ بندے غصہ ختم بھی کر لیندے نے پر گل دل وچ رکھ لیندے نے۔ تے قرآن دی اگلی آیت بھی پڑھ دیاں نے، اگلا حصہ بھی پڑھ دیاں نے، وَالْعَافِينَ عَنِ النَّاسِ، اللہ والے لوکاں نو معاف بھی بولو کردے نے کہ نہیں کردے، غصہ بھی پی جاندے نے پھر دلوں معاف بھی کر دیندے نے۔ تے ہس پہ مسکرا پہ کہن لگے جا پہلے میں صرف غصہ پیتا سی، ہن میں تینوں معاف بھی کر چھڈیا، میں دل بھی صاف کر لیا۔ تے اے قرآن پڑھن والی بندی ہے، اگے اس تو ہور اگے پڑھ دیے، واللہ واللہ یحب المحسنین۔ حضرت اللہ احسان کرنے والے نال محبت بھی فرماندا ہے، جڑا کسے نال احسان کردا ہے نیکی کردا ہے، فرماندے نے جا پھر میں رب دی رضا واسطے تینوں آزاد بھی کر دیتا ہے۔ اے نے جنہ تے قرآن اثر کردا ہے، وقت دے حکمران تے وقت دے امام، جنہ دا تعلق رب دے قرآن نال جڑ جائے، او پھر اپنیاں ذاتاں دا انتقام نہیں لیندے، بدلے نہیں لیندے، بلکہ حکمران ہون دے باوجود لوکاں دیاں غلطیاں تو درگزر بھی کردے نے، انہاں نو رب واسطے معاف بھی کردے نے، تے اگوں خلق عظیم دا مظاہرہ کردیاں انہاں تے احسان بھی کر دیندے نے۔ آ خوبیاں اللہ دے راج متقی کون ہے؟ جڑا خرچ کردا ہے، پہلی نشانی، تے دوسری غصے نو پی جاندے نے، تیسری نشانی پھر دلوں معاف بھی کر دیندے نے، تے پنجویں نشانی او لوگاں تے احسان بھی کر دیندے نے، پھر انہاں نال نیکیاں بھی کردے نے۔ سبحان اللہ تے قرآن نے اگلا مسئلہ دسیا ہے، ایمان والے کون نے، متقین کون نے، والذین اذا فعلوا فاحشۃ او ظلموا انفسهم ذکروا اللہ فاستغفروا لذنوبهم ومن یغفر الذنوب الا اللہ ولم یصروا علی ما فعلوا وهم یعلمون۔ فرمایا جس لے ان اللہ دے پسندیدہ بندیاں کولوں اذا فعلوا فاحشۃ، کوئی فحاشی والا عمل ہو جاندا ہے یا اپنی جان تے ظلم کر بیندے نے، یعنی کوئی بھی گناہ ہو گیا ہے، گناہ جیڑا بھی سرزد ہو جاندا ہے تے پھر اس گناہ تے اڑ نہیں جاندے، بلکہ کردے کی نے، ذکر اللہ، اللہ نو یاد کر لیندے نے، اللہ دا ذکر دل وچ بسا لیندے نے، رب دا ذکر اپنی زبان تے لے آندے نے، یعنی پشیمان ہو جاندے نے، نادم ہو جاندے نے، تے فاستغفروا لذنوبہم، اللہ کولو اپنے اس گناہ دی معافی بھی منگ دے نے۔ او گناہ ہو جانا وڈی گل نہیں ہے، غلطی ہو جانا بہت بڑی بات نہیں، ہو جاندا انسان کسے ویلے، خطا دا پتلا جو ہویا، لیکن اگلا کم گناہ دے بعد اللہ دا ذکر کر کے فاستغفروا لذنوبہم، متقین بندے اپنے گناہ دی اللہ کولو معافی مانگ دینے اور یہ سمجھ دینے وَمَن يَغْفِرُ الذُّنُوبَ إِلَّا اللَّهُ، اللہ تو علاوہ گناہاں نو کوئی نہیں معاف کردا، رب تو علاوہ کوئی گناہاں نو نہیں جے
بخشدا تے گناہ تو بعد تین کام کردے نے اللہ دا ذکر کردے نے اللہ کولو گناہ دی معافی منگ دے نے ولم یسروا علی ما فعلوا تے جڑا کام کیتا ہے اوندے تے اصرار نہیں کردے اوندے تے پکے نہیں ہو جاندے ولم یسروا اس گناہ تے اڑ نہیں جاندے اونوں چھڈ دیندے نے تے میرے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے بندہ گناہ کردا ہے غلطی کردا ہے تے پھر اللہ دے کولوں معافی منگدا ہے اللہ پاک فرشتیاں نو آندے نے او فرشتیو ویکھو میرا بندہ انہیں گناہ کیتا ہے تے سمجھدا ہے عالم عبدی ان لہو ربا یغفر الذنب و یاخذ بہ اے سمجھدا ہے میرا ایک رب ہے او میرے گناہ تے مینوں سزا دے گا میرا رب مینوں معاف فرما دے گا انہیں معافی منگی ہے فرشتیوں میں انہوں معاف فرما دیتا ہے اے بندہ پھر غلطی کردا ہے اللہ پاک پھر فرشتیاں نو آندے نے میرا بندہ ویکھو معافیاں منگدا ہے انہوں پتہ ہے رب جزا سزا دیندا ہے گناہ تے اے میرے کولوں معافیاں منگن دیا جے میں معاف کر دیتا ہے حدیث وچ آوندا ہے بندہ پھر کچھ ٹائم واسطے رک جاندا ہے یعنی اپنی توبہ تے قائم رہندا ہے پھر کسے ویلے غلطی ہو جاندی ارادہ تا نہیں بس ہو گئی ہے تے پھر اللہ پاک فرماندے نے میرا بندہ سمجھدا ہے دا رب موجود ہے جڑا میرے گناہ نو معاف بھی کر سکدا ہے تے سزا بھی دے سکدا ہے پھر اللہ کولوں معافی منگدا ہے رب فرماندے نے او میرے فرشتیو جاؤ گواہ بن جاؤ میرا بندہ جو کرے گا میں اس نو معاف کردا ہی جاواں گا تو معافی منگدا نہیں تھکدا تے رب معاف کردا کیویں تھک جاندا ہے یہ شیطان دا نا بہت بڑا ایک شیطان دی تلبیس ہے کہ کل بھی معافی منگی آ پھر گناہ کر لے آئی پچھلے رمضان منگی ہو پھر بھی کر لے آئی اور سونیا نیت نال نہ کر ارادے نال نہ کر ویسے ہو گئی ہے غلطی جویں بھی ہو گئی ہے سچے دل نال توبہ کر لے گناہ تے اصرار نہ کر نہ کرن دا اگوں تو وعدہ کر لے رب دی رحمت تے یقین رکھ کے آنا میرا رب تیرے ہزار گناہاں نو بھی معاف کر سکتا ہے فرمایا جنوں انس زمین تے رہنے والے آسمان دی نیلی چھت تلے کل کائنات دے انسان آ جان جن آ جان بوڑھے آ جان سارے اللہ دے تابع دار بن جان رب دی بادشاہت اندر ایک قطرہ ایک چیز دا اضافہ نہیں کر سکتے معمولی اضافہ بھی نہیں کر سکتے اور اگر سارے ایک بدبخت انسان دے دل تے جمع ہو جان یعنی سارے نافرمان بن جان میں رب دی بادشاہت اندر ذرا بھی کمی کر سکتے نہیں کر سکتے رب محتاج نہیں نہ نیکی آندا او دی مخالفت سارا جگ کرے میرے رب نو کوئی پرواہ اللہ نو کوئی پرواہ نہیں اور آقا علیہ السلام فرماندے نے حدیث قدسی ہے رب العالمین فرماندے نے اس حدیث دا اگلا ٹکڑا فرمایا اے انسان اگر تو گناہ لے کے آئیں کنے کو گناہ لے کے آئیں زمین و آسمان دا جنہ خلا بھر کے لے آئیں زمین تو لے کے آسمان تک جتنا خلا سارا گناہ ونل پر کر کے آ جائیں بد شرک لے کے نہ آئیں معافی منگے گا میں رب تیرے انہیں گناہ بھی معاف فرما دے مانگا متقین نو اللہ معاف کر دینے جڑا رب کو لو صدقے دل نال معافی منگدا ہے اے نہیں کہ سارا کچھ کیتی بھی جاؤ تے نال معافی بھی منگی جاؤ تے کہو جی مولوی صاحب نے آکھیا سی رب معاف کردا ہے سود کھادی بھی جائے توبہ بھی کیتی جائے کوئی فائدہ نہیں زنا برائیاں کیتی بھی جائے اور آکھے جی معافی منگ رہے ہیں رب معاف کر نہ سونیا ولم یسروا علی ما فعلوا جڑے کم کردے نے متقین غلطیاں ہو جاندیاں نے انہاں نو چھڈ کے نہ کرن دا وعدہ کر کے پھر معافی منگ دے نے اللہ پھر معاف کر گل نیت تے مک دیے انما الاعمال بالنیات دل پاک بنا لو دل صحیح کر لو
جس لئے انسان دا دل صحیح ہو جاندہ ہے، فرمایا دا پورا جسم پوری باڈی صحیح ہو جاندہ ہے۔ دل دے اندر جسم دے اندر فرمایا ایسا ایک ٹکڑا ہے، حصہ ہے گوشت دا کہ او جس لئے خراب ہوندہ ہے فسد الجسد کلو، پھر انسان دا سارا جسم خراب ہو جاندہ ہے۔ دل خراب ہے عبادات تو گیا، دل خراب ہے نمازاں تو گیا، دل خراب ہے اللہ دے رستے چ خرچ کرن تو گیا۔ تے آؤ ذرا ایمانداراں دیاں متقین دیاں نشانیاں اللہ دے قرآن نے ہور بھی دسیاں نے، سن دے جانا جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم فرمایا لیس البر ان تولوا وجوہکم قبل المشرق والمغرب، صرف نیکی ہی نہیں کہ بندہ مشرق مغرب دی طرف منہ کر کے نمازاں پڑھی جائے، صرف یہ نیکی نہیں ہے، اور بھی نیکیاں نے کیڑیاں نے، ولکن البر من آمن باللہ، لیکن یہ بھی نیکی ہے کہ بندہ اللہ دی ذات ایمان لے کے آئے، والیوم آخر قیامت دے دن تے ایمان لے کے آئے، والملائکہ دی فرشتیاں تے ایمان، والکتابی کتاباں تے ایمان، والنبیین نبیاں نو حق مننا، وآت المال، اے ساریاں نیکیاں نے، بندہ مندا جاندہ ہے اللہ نیکیاں دیندے جاندے نے، اگے کی وآت المال علی حبہ، مال دی ضرورت دے باوجود محبت دے باوجود خرچ کردہ دیندہ کنہ نو، زویل قربہ قریبی رشتہ داراں نو مال دیندا ہے، او سونیاں دیا کر قریبیاں نو خرچ کریا کر، وفل والیتاما تے یتیماں نو مال دینا بھی نیکی ہے، والمساکین مسکین وابن السبیل مسافر، والسائلین تے جڑے منگ دینے سوال کر دینے انہاں نو مال دینا یہ بھی متقین دی نشانی ہے، وفر رقابی تے گردنا آزاد کرنا قیدیاں نو چھڑانا یہ بھی آزادی دلانا بھی ان واسطے بہت بڑی نیکی ہے۔ اور کیڑی متقین دی صفت ہے، واقام الصلاۃ، نمازاں نو قائم کرنا، نمازاں نو قائم کرنا بھی نیکی ہے، متقین دیاں صفات نے اپنے اندر پیدا کر لیا، انشاءاللہ جنت تیرے واسطے۔ اگے فرمایا وآت الزکاۃ، متقین زکات دیندے نے، والموفون بعہدہم، تے اپنے وعدیاں نو پورا کر دینے۔ نبی پاک نے فرمایا جندہ وعدہ نہیں ہوندا ایمان نہیں، جندہ وعدہ نہیں ہوندا ایمان نہیں، جندہ وعدہ نہیں اس دا ایمان نہیں۔ فرمایا واؤفو بالعہدی، وعدیاں نو پورا کریا کرو۔ ایتھے بھی بندہ وعدہ کردا ہے تیرے کولو پیسے لینے نے کدن دیں گا، 25 تاریخ نو، 25 نو ہن پیسے دے، 26 نو ہن 27 نو ہن کدو دیں گا، اور 31 نو آ جائیں، ہن کدو، ہن 32 نو آ جائیں، ہن 35 نو آ جائیں، دیندا ہی کوئی نہیں۔ رولانڈیا وعدہ، وعدے دی خلاف ورزی کردا ہے۔ رب ذوالجلال فرماندے نے وعدیاں نو پورا کریا کرو، ان العہد کان مسئولا، قیامت دے دن وعدیاں دے بارے اللہ نے تواڈے کولوں سوال کرنا ہے۔ اندہ سوال ہونا ہے، اسی معمولی سمجھنے ہیں، کل ہو جائے گا جی، پرسوں ہو جائے گا۔ جڑا وعدہ کر انہوں وفا کر، اللہ نے قیامت نو اندے بارے تیرے کولو سوال کرنا ہے۔ تے متقین وعدیاں دی پابندی کر دینے، تے سن لو کہ والصابرین فی الباساء والضراء، لڑائی اندر، تنگی تکلیف اندر، مصیبت اندر، مشکل آ جائے صبر کر دینے، اللہ دی رضا تے راضی رہندے نے۔ اللہ سونے آئے کون نے فرمایا اولئک الذین صدقوا، اے او لوگ نے جڑے سچے نے، جنہ سچ ثابت کر دیتا۔ اگے فرمایا واولئک ہم المتقون، یہی لوگ نے جڑے تقوی اختیار کر دینے۔ اللہ پاک انہاں نو متقی کہہ رہے ہیں، اللہ پاک جنہ اندر خوبیاں نے، رب انہاں نو جنتاں دا وارث کرا رہے ہیں۔ اور پتہ کی لگیا جڑے رحمان دے بندے ہوندے نے، جڑے اللہ دے بندے ہوندے نے، جنتاں دے حقدار جڑے بندے نے، جنہ واسطے اللہ نے زمین و آسمان دیاں وسعتاں والی جنت تیار کیتی ہے، انہاں دیاں خوبیاں نے، وہ اللہ دے حقوق بھی ادا
کرتے ہیں، لوگوں دے حق ادا کرتے ہیں، نمازاں پڑھتے ہیں، ولی بن کے رہندے نے، اینوں ہی تے ولی آکھیا جاندا ہے۔ ہور ولی سر سنگھ ہوندے نے، آ سارے کم کر اللہ تینوں ولایت عطا فرما دیں گے، اللہ تینوں اپنا دوست بنا لیں گے، دنیا آخرت اندر اللہ تیرے خوف مکا دیں گے۔ کون ولی ہوندا ہے؟ جو پابند سوما صلاتاں دا ہووے، جو پابند، اللہ سانو بھی پابند بنا دے، آمین تے کہہ لو، اللہ سانو سوما صلاتاں دا پابند بنا دے۔ ولی کون ہوندا ہے؟ جو پابند سوما صلاتاں دا ہووے، نہ بھیتے زنا دیاں گھاتاں دا ہووے، نہ سننے والا لغو باتاں دا ہووے، بری نظر کر کے جو نہیں جھانکتے نے، بری نظر کر کے جو نہیں جھانکتا ہے، قرآن اسنو ولی آخدا ہے۔ ولی او نہیں ہوندا جو تمبا وجاوے تے کنگ اتے جیڑا سسی ہیر گاوے، تے مرزا صاحبہ جنو حال پاوے، ولی ہرگز ناچ کرنا دکھاوے، بہو بیٹی لوکاں دی جو تک دینے، ولی نہیں او بدماش جگ دینے۔ حضرات ولی کنو آکھیا جاندا ہے؟ ولی او نہیں ہوندا جو پنگاں گھٹاوے، ولی او نہیں ہوندا، اسی کنہاں نو سمجھیا ہے؟ ولی او نہیں ہوندا جو بھنگاں گھٹاوے، نشا پی کے تر دیاں خبراں سناوے، تے آدرا سن دے جانا، ککڑ بٹیرے تے کتے لڑاوے، ولی ہرگز روٹی منگ کے نہیں کھاندا، بے شک شک والی روٹی دے نیڑے نہیں جاندا، ولی نو رزق پاک اللہ کھواندا، ولی ہوندا مخلوق وچ نیک بندہ، ولی نہیں پھراندا جے داڑھی تے رنگا۔ اللہ سنت نو رکھن دی بھی توفیق عطا فرما دے۔ ولی ہوندا مخلوق وچ نیک بندہ، یار نا بڑا افسوس ہوندا ہے، ساری زندگی جمعے پڑھدا بندہ، مسجداں نال معلق رہندا، دیندار بنیا رہندا، پر چہرے تے نبی دی سنت ہی نہیں سجا سکیا، اوویں گندا یہودیاں کافراں والا منہ لے کے تے قبر نو وڑ جاندا ہے۔ نہ سونیا نہ ولی ہوندا مخلوق وچ نیک بندہ، ولی نہیں پھراندا اے داڑھی تے رمبا، نہ پاندا تمالاں نہ موڈے رکھ ڈنڈا، ولی کول ہوندا نہیں کوئی کم مندا، ولی دن رات اندر عبادت لگاندا، ولی ویکھیاں تے خدا یاد آوندا۔ انہاں نو ولی آندے نے تے جڑا سویرے سویرے موڈے متیار رکھی ہوئے، پیراں چ گھنگرو پائے ہون، ایڈیاں ایڈیاں زلفاں گند نال بھریاں ہون، آ ساریاں انگلاں مندریاں نال بھریاں نے تے وچ سگٹاں پائیاں نے، تے جمعرات دیاں روٹیاں منگ منگ کے کھان ڈیا۔ نہ سونیا اینوں ولی نہیں آوندے، اے ٹریا پھردا لوکاں دیاں مجھاں ڈران ڈیا، ڈنگر ڈران ڈیا، اے ولی چھٹیا پھردا، لوگ بچے دے کولوں ڈرن ڈیا نے۔ اور نہ سونیا ایسے
کسیاں نو اسی اللہ دا ولی نہیں من دے. ولی تے نمازاں پڑھ دے نے, ولی زکاتاں دیندے نے, ولیاں دے چہریاں تو پتہ لگدا ہے اللہ والے جا رہے نے. ولی حوصلے والے ہوندے نے, ولی وعدیاں دے پکے ہوندے نے, ولی اللہ دے رستے چ آپ خرچ کردے نے, اور ولی اللہ دے او ہوندے نے جنہاں دے چہریاں نو ویکھ کے رب یاد آ جاندا ہے. سبحان اللہ. انہاں نو قرآن ولی کہہ رہا ہے اور انہاں دے بارے اعلان ہو رہا الا ان اولیاء اللہ, جڑے اللہ دے ولی نے لا خوف علیہم ولا هم یحزنون. اے ولی اللہ دے ایتھے بھی ڈر کوئی نہیں, اگے بھی کچھ خود ساختہ ولی ہوندے نے جڑے اللہ دی قسم مال دے بھی ڈاکو ہوندے نے, لوکاں دیاں عزتاں دے بھی ڈاکو ہوندے نے. بڑے بڑے اخباراں تساں ولی ویکھے ہون گے, پولیس آوندی ہے تے جتیاں چھڈ کے نس جاندے نے. بڑے بڑے ولی پھڑے گئے جڑے دم درود کردے نے. قصور اندر ایک بابا پھڑیا ہے, یاد ہے وہ بابا, اون دے کول کو مرید جاندا سی نا تے کوئی بندہ جاندا سی تے پچھوں رکھ کے سٹدا سی, چل اگے لگ. تے جے کوئی بی بی آندی سی تے ایتھے کچھ چ لا لیندا سی. تے اینو جس لے پھڑیا نا تے انہاں کیا کلمہ سنا, خدا دی قسم ممبر تے کھڑا اونوں کلمہ بھی نہیں سی آوندا. نماز روزہ تو بڑی دور دی بات ہے, کلمہ نہیں آیا, لا الہ الا اللہ محمد رسول اللہ نہیں آیا. وہ ایسے ولی نہیں ہوندے, بدماش ہوندے نے, رزق دے, جان دے, عزت دے ڈاکو ہوندے نے. خدا را نہ بھیجیا کر بہن بیٹی نو قبر مزار تے, نہ کلایا کر تویز لین واسطے, نہ کلیا کر کسے تویز اندر کوئی نفع نقصان نہیں. فلا کاشف لہ وَإِن یمسسک اللہ بضر فلا کاشف لہ. تکلیف آئے قرآن کہندا ہے رب تو علاوہ کوئی ٹال سکدا. اولاد دا مالک کون ہے؟ اللہ عطا کردا ہے. خدا دی قسمیں کسے پیر بزرگ دے کول اولاد دا اختیار نہ, اولاد دا اختیار ہے نہ کسے کول مال دا اختیار ہے. آپ پروفیسر بیٹھے نے جی, ہاتھ وکھان ڈیا نوجوان, میرا جناب کی بنے گا, تیرا کی بنے گا, تیرا کیما بنے گا, تو برباد ہوئے گا. جی تیریاں انیاں شادیاں ہون گیاں, تیریاں ہونیاں ہی نہیں, تینوں اینی دولت ملے گی. جیڑا تینوں ایڈی دولت دے سکدا ہے آپ فٹ پاتھ تے بہ کے کیوں مٹی پھکدا پیا ہے؟ کچھ نہیں کوئی کر سکدا. دھوکا ہے, فراڈ ہے. نہ مانو انہاں نو اللہ دا ولی جڑا لوگاں کولو سوال کردا پھردا ہے, جدی شکل نبی پاک دی شکل جیسی نہیں, جدا چہرہ مصطفیٰ دے چہرے جیسا نہیں, اور جن نے کدی نماز دے نیڑے جا کے نہیں ویکھیا تو اللہ دا ولی مننے. قبر والے نو تو او دے کولو دعاواں کرنے, تو عقیدہ کی سمجھے ہے جے تو اولاد انہاں کولو منگے. خدا دی قسمیں عورتاں 10 روپیے دے کے بابا جی دعا کریا جے میری دھی وال اولاد نہیں, اے دے کولو دعا. کئی تے ماد اللہ اس تو اگے گڈیاں تے لکھایا ہوندا ہے جو مقدر میں نہیں مانگ لے حسین سے, استغفر اللہ معاذ اللہ. یعنی جو رب نے تینوں نہیں نہ دیتا حسین کولو منگ لے, علی کولو منگ لے, فلاں دے کولو منگ لے. یہی تے شرک ہوندا ہے. مکے دے مشرکاں دے سر تے کوئی سنگ نکلے سن, وہ بھی اللہ دی ذات نہ شرک کردے سی. حضرات ساڈا پیغام اے وے کہ عباد الرحمن بن جاؤ, متقین بن جاؤ, مومن بن جاؤ, اللہ دے دوست بن جاؤ, اور او دی عزت کرو, او دا احترام کرو. ولی مومن اشتہاراں تے نہیں لکھاندا. کئیاں نے فلیکساں تے لکھایا جی مومن. حضرات فلانے ٹائم مومن ان مل کے رون گے, اپنے آپ نو مومن اخواندا ہے, اللہ مومن نہیں کہندا. اپنے آپ نو اشتہاراں تے مومن لکھواندا ہے, میں اپنے آپ نو مومن کواں, جھوٹ ہے. تو اپنے آپ نو مومن کرے کہے جھوٹ ہے, غلط ہے. اللہ فرماندے نے فلا تزکوا انفسکم, اپنے آپ نو مومن نہ آکھیا کرو, اپنے آپ نو پاک نہ آکھیا کرو. فلا تزکوا, نا پاک قرار دیا کرو انفسکم, اپنے آپ کو. ایویں بندہ جی اسی بڑے پہنچے, اسی فلاں فلاں. فرمایا بل اللہ یزکی, اللہ جاندا ہے متقی کون ہے, پاک کون ہے, رب دے ہاں مقام کدا ہے. حضرات مومن اپنے آپ نو مومن نہیں کہندا, مومناں والے کم کردا ہے. وقت کافی ہو گیا نا, الفاظ دے اکتفا کردا ختم کرنا. اللہ سانو اپنا ولی بنائے, سانو
سانو اللہ اپنا دوست بنائے، اللہ متقین والیاں صفات خوبیاں ساڈے اندر پیدا فرمائے، تاکہ ادھروں جان نکلے ادھر رب ذوالجلال متقین وچ نام شامل فرما کے جنت میرے تواڈے نام الاٹ کر دے۔ اللہ مومنین دیاں صفات نصیب فرمائے۔ اقول قولی ھذا واستغفر اللہ لی ولکم ولسائر المسلمین۔